ہوں میں دو جملے پڑھن لگا محبت نہ سنیا جے کاش کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور گل بڑی اخیر جے مولانا طارق مجاہد صاحب آ گئے جی آئے نو بسم اللہ خوش آمدید ادھر میری طرف دیکھے آجے کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی آفا جی اللہ پاک تو جزائے خیر دے خدا دی قسم تسی اب ویسے بے کے سبحان اللہ کہہ لو پہے نہ دیو مہربانی انہی ہی بڑی میں یاری جنانو اللہ پاک تو جزائے خیر دے حضرات آفا صاحب دی بڑی محبت جے ہر خطیب نال پیار تے اکھاں بڑیاں نعمت نے تے جن کو لے نعمت اللہ پاک لے لوے خدا دی قسم آقا دا وعدہ بدلے اندر رب جنت دے دیندہ ہے اللہ پاک حافظ صاحب دی محبت دینی خدمات قبول فرمائے رب جنت بھی دے وے تے حضور دا گوانڈ بھی نصیب فرمائے سانو سارے انو رب جنت اندر حضور دا گوانڈی بنائے آمین گج کے کہہ دیوں آمین کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے جملہ بڑا کمال جے میری طرف دیکھے آجے کاش تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یرانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ بڑا کمال جے ادھر میری طرف ایک محبت نہ جملہ سنو سبحان اللہ دی گونج پایا جے کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے اسی نا علماء حالانکہ اسی گناہ گار ہیں اسی آئے ہیں کوئی دودھ پیاندہ ہے کوئی چاہ پیاندہ ہے کوئی کھیر کھوا رہا ہے کیوں زمین تے مہمان راضی آسمان تے رب راضی اساں گنے گار ہیں یار انہا پیار محبت تساں کر دے ہو خدا دی قسم جتھے نبیان دے سردار مہمان بن کے جاندے ہونگے تے ابو ایوب انصاری ورگے رضی اللہ تعالیٰ صحابی میں میزبان ہونگے میزبان دے بھی کیا کہنے تے مہمان دے بھی جملہ بڑا چاس والا جے جڑا محبت نہ سن کے سبحان اللہ ضرور کہا جے کاش اساں میزبان ہوندے اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا مقام مصطفیٰ رفعت مصطفیٰ شان صحابہ شان اہل بیت بلبل قرآن شیر پنجاب مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب جیوندے رو حافظ صاحب تو سامنے زندہ باد حضرات ہر دل دی ترجمانی توڑے دلان دی بھی حسرت انہا جملے آج بیان ہون لگی اچھا تو سے نا میری طرف دیکھو انج کہو کاش میں میزبان ہوندا اے جملہ تسی اپنی زبان چو پڑھو تو آگے توڑا بھی حصہ پہ جائے تے انج ذرا سینے تے بھی آتا لاؤ کاش میں میزبان ہوندا پڑھو خواہ میرے نال کاش
میں میزبان ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ بھی بڑا کمال جے گل سنیا جے کاش لوگوں میں تر جاندہ ہر دل دی ترجمانی کو لوگوں کاش میں تر جاندہ مدینے وچ مر جاندہ لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صلی اللہ علیہ وسلم